جس کریمہ دی شہادت دی یہ مجلس ہے نا، علی جیسے کریم دی دھی ہے تے جنگلاں چ رول پھر رہا ہے، کریمہ کائنات میرے جملے نہیں بہت بڑے عارف دے جملے نے کہ وہ لمحے خوشبخت نے جڑے کریمہ دی بارگاہ چ گزر جان. میں ایک ایک کلمہ پڑھنا نے دی خدمت شرط کراں گا کہ رون نہیں آندا نہ صحیح. کریمہ فرمیندے تو رون والی شکل وی بنا میں راضی ہوں. جید الماء او فرمیندے جتنا حسین زخمی ہے نا، علماء نے لکھا ہے جناب سجاد علیہ السلام فرمایا کہ جس وقت میں بابے دی لاش تے گیا نا، کوئی جگہ ایسی خالی نہیں سی جس میں اپنی انگوٹھی رکھ سکا. علماء لکھتے ہیں کہ جتنا حسین زخمی ہے نا، کریمہ اس سے زیادہ زخمی ہے. فتول دنوں آباد رکھن جس لے جنگلاں چ موت آ گئی ہے نا، پہلے نانے دا سلام کیتا ہے، نانا نہ تیرے کول قبر بنی نہ ویراں کول قبر بنی، نانا ہن مینوں پتہ ہے نہ ماں کول قبر بنی، ہن میں رول کے مر گیا. نانا میرا آخری سلام. پھر ماں کول آ گئی، اماں میرا آخری سلام، نہ تیرے کول قبر بن سکی، نہ ویراں کول بن سکی، نہ نانے کول بن سکی، اماں میرا آخری سلام، ماں دی قبر ہل گئی. بزرگ ذاکر پڑھ دسن دھیاں نال ماواں دے کوئی وکھرے پیار ہوندے. کریمہ فرمایا میرا لال تو کلی تا نہیں جا رہی، میں بھی تیرے نال ہی ہاں. اس لیے جنگلاں چ موت آ گئی ہے نا، بس اللہ جانے کیویں جنازہ تیار کرے. معاف کرائے نہیں پتا کہ جنازہ کس طرح تیار ہویا. بزرگ پڑھتے سن کہ جس لیے تھوڑی دیر لگ گئی نا، اس لیے جناب سجاد پوچھے اماں دیر کیوں ہے، فرمایا دعا مانگ ماں مر جائے. میرا لال میں تو ساری زندگی اس کریمہ دے نال رہی ہاں، میرے تو ایو یادی رہی ہے میرا سر زخمی ہے. بس پھر اللہ جانے کیویں جنازہ تیار ہوئے. شیعہ سنی دا مسئلہ نہیں، کسے جگہ تے کسے بی بی دا انتقال ہو جائے، کسے بیٹی دا، بہن دا، ماں دا، شریف بیٹھ کے فیصلہ کر دین کہ پہلے اس دے کیا نو پیغام دے. کسے مذہب دی گل نہیں، او مستور شیعہ ہوئے، سنی ہوئے، علی حدیث ہوئے، شریف بیٹھ کے فیصلہ کر دین کہ پہلے پیکیا نو پیغام دے. جناب سجاد ماں دی میت تیار کر کے کدائی کربلا دو دے دے. رو رو کے ادھر کت کت پیغام دے ماں، نجف پیغام دے ماں، مدینہ پیغام دے ماں، یا کربلا پیغام دے ماں، تو 18 پراواں دی بھیڑ. جدا کہ مستور نو موت آندی، اسے مذہب دی گل نہیں ہے، عرض کیتا جدا کہ مستور نو موت آندی ہے، جان دے کل شرفائے دتی ویندی ہے، اے سب تو پہلے آدے پیکیاں نو
آنکھیں اُجرے ملک نا شاہے تیری موت دی کت کت آئیو خبر دے ماں تیرے پیکے نہیں تیرے پیکے نہیں عرض کیتا وے دکھ تکلیف جے دھیاں کو بہت بڑے ذاکر واسن دھیاں بڑیاں نمانیاں ہوندی عرض کیتا وے دکھ تکلیف جے دھیاں کو او دے دے ماں پیو ڈھیر دلا سے نا ماں پیو ہووے اے توڑے ویر ہون رہندی پے کے گھر دی سنیے نا جناب فضا قدم چم کے پوچھ لیا مخدومہ کچھ سنی میری سینہ دی اما کیا حاکم شام پھر سجاد مطلب کر لے بس طلبی دا نام آیا نا میری سینہ تلیاں دیکھ کے اٹھیے فرمایا اما تین پتہ ہے میں بریدی راشتے وعدہ کیتا ہے این جو سمجھی جی میں حسن نال ہے سین فکر نہ کری میں زینب جو کری سجاد دے نال اینج سمجھی جی میں عباس نال اما جلدی کار میرا سامان سفر تیار کر بس تیاری کی تھی سارا کچھ چھوڑ دیتا آخری بند میں جس کے بعد تسان عالم لے آنا جس لے جلدیاں سواریاں کربلا آج رکیاں میری سینہ دی میرا لال میں تو ویران دی خوشبو پی آن دی جناب سجاد فرمایا اما کربلا آگیا یہ ان آخری جملے نے پھر بی بی نے سواری دے بہن دا انتظار نہیں کیتا اللہ جانے کنج لکھی ہے اللہ جانے کہ میرا ایمان ہے کہ میں راوی دا قائل نہیں ہے کہ میرا ایمان ہے کہ کریمہ ویران دے کول آئی ہوئے ویر آرام کرن ہو نہیں سکتا کربلا اچ کریمہ قدم رکھے قبر اچ آرام کرن ہو نہیں سکتا ہر قبر نو حلاوہ ہے میری سائن ہے کہ قبر دے پاسے جٹ ہے عباس میرا آخری سلام اکبر میرا آخری سلام قاسم میرا آخری سلام ویر حسین کی قبر پہ آ کے میری سین قبر نو گل دے نال لائے قبر نو گل دے نال لا کے میری سین آدی ہے میرا ایو سفرہ